ساڈے آمنا دے لال ہون گے جنت دا ابتدا کنج ہونا ہے شاعر لکھتا ہے کہ جنت دا ابتدا انج ہونا ہے کہ جنتاں چ جائے گی سواری آپ دی جنتاں چ جائے گی سواری آپ دی جنتاں سواری آپ دی تے اگے اگے حضرت بلال ہون گے بولو اگے اگے حضرت بلال ہون گے بولو اگے اگے حضرت بلال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے جدو دن حشر نو سوال ہون گے جدو دن حشر نو سوال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے محبت نال کہہ دو سبحان اللہ شاعر قیامت دا منظر بیان کردا ہے کی کہندا ہے کہ جدو آئے حیدر محبت نال کہو سبحان اللہ جدو آئے حیدر قرار ویکھنا جدو آئے حیدر قرار ویکھنا کی ہوے گا جدو آئے پچھے پچھے غوث دے ابدال ہون گے بولو پچھے پچھے غوث دے ابدال ہون گے بولو پچھے پچھے غوث دے ابدال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے جدو دن حشر نو سوال ہون گے بولو جدو دن حشر نو سوال ہون گے ہمیں ساڈے آمنا دے لال ہون گے ایک بار سارے ہاتھ بلند کرو سارے میرے نال شامل ہو جاؤ جدو دن حشر نو سوال ہون گے بولو جدو دن حشر نو سوال ہون گے ہمیں ساڈے لال ہون گے شعر سماعت فرماؤ شاعر لکھتا ہے کہ اوسے پاس رحمت رسول ہوے گی محبت نال کہہ دو سبحان اللہ شاعر لکھتا ہے کہ اوسے پاسے رحمت رسول ہوگی کیڑے پاسے اوسے پاسے رحمت رسول ہوگی اوسے پاسے رحمت رسول ہوگی کیڑے پاسے اوسے پاسے رسول ہوگی اوسے پاسے رحمت رسول ہوگی اوسے پاسے رحمت رسول ہوگی او جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے بولو جیڑے پاسے
اسے پاس رحمت رسول ہوے گی اسے پاس رحمت رسول ہوے گی اسے پاس رسول ہوے گی او جڑے پاسے فاطمہ دے لال ہون گے بولو جڑے پاسے فاطمہ دے لال ہون گے بولو جڑے پاسے فاطمہ دے لال ہون گے وضو میں جو نہیں رہتی زبان اچھی نہیں ہوتی محبت نال کہہ دو سبحان اللہ وضو میں جو نہیں رہتی زبان اچھی نہیں ہوتی بیاں کچھ بھی ہوتا سیرے بیاں اچھی نہیں ہوتی اور ابو طالب کے بچے سے جو بچے بغض رکھتے ہیں نبی کہتے ہیں ان بچوں کی ماں اچھی نہیں ہوتی اسے پاسے رحمت رسول ہوے گی او جڑے پاسے فاطمہ دے لال ہون گے بولو جڑے پاسے فاطمہ دے لال ہون گے بولو جڑے پاسے فاطمہ دے لال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ایک باری محبت نال بابا سے بلند کہہ دو حامی ساڈے آمنہ دے لال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ہون گے دو جگ وچ آرام جچاویں تے نہ چھڈی در پنجتندا دو جگ وچ آرام جچاویں تے نہ چھڈی در پنجتن دا ہور کسے تو ڈرنا بھاوے رکھی دل وچ ڈر پنجتن دا تے نہ منظور عبادت ساری جن پیار اگر پنجتن دا آزم یونو اگے کیوں سارے او جدے دل وچ گھر پنجتن دا جڑے پاسے فاطمہ دے لال ہون گے بولو جڑے پاسے فاطمہ دے لال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ہون گے بڑا خوبصورت شعر شاعر لکھتا ہے کہ جڑے تے کہندے نے کہ دو شہزادے دی جنگ سی انہاں واسطے شعر ہے کیڑا شعر قیامت والے دن انہاں دے حصے لعنتی یزید ہوے گا کنہاں دے حصے جڑے کہندے نے دو شہزادے دی جنگ سی انہاں دے حصے لعنتی یزید ہوے گا انہاں دے حصے لعنتی یزید ہوے گا تے ساڈے حصے فاطمہ دے لال ہون گے بولو ساڈے حصے فاطمہ دے لال ہون گے انہاں دے حصے لعنتی
یزید ہوے گا تے ساڈے حصے فاطمہ دے لال ہون گے بولو ساڈے حصے فاطمہ دے لال ہون گے ہمیں ساڈے دو شہزادوں کی جنگ نہ کہنا لوگوں دو شہزادوں کی جنگ نہ کہنا لوگوں ادھر ارادے الگ ہیں ادھر ارادے الگ دو شہزادوں کی جنگ نہ کہنا لوگوں ادھر ارادے الگ ہیں ادھر ارادے الگ لکیر کھینچ کے غازی نے یہ بتایا ہے کہ امام زادے الگ ہے حرام زادے الگ اونا دے حصے لعنتی جدید آوے گا تے ساڈے حصے فاطمہ دے لال ہون گے بولو ساڈے حصے فاطمہ